جسٹس ریٹائرڈ ناصر الملک نگرا وزیر اعظم حسن حکومت تے اپوزیشن وچ اتفاق تھی گیا نا دا اعلان وزیر اعظم تے اپوزیشن لیڈر مشترکہ پریس کانفرنس وچ کیتا اج دا دن تاریخی ہے جمہوریت دی فتح تھئی امید ہے نامزد وزیر اعظم اپنی ذمہ داریاں بہتر طور تے ادا کرے سن خورشید شاہ اندھا ونڈے ریوڑیاں تے ولول دیوے اپنے کو تحریک انصاف دے سینیٹر دے بھرا کو نگرا وزیر اعلی بناون ایویں ہی ہے جویں بلی تو کھیر دی رکھوالی کرواون خیبر پختونخوا کتے منظور آفریدی دے ناں تے نواز شریف دے تحفظات حکومتی کارکردگی دیاں تعریفاں آکھیا کم کتے دو سال ملے پنج سال مل دے تبیا کام کریں دے عمران خان تسامن کے پی کے کیڑے منصوبے مکمل کیتے کراچی ایک بار گرمی دی ولہیٹ درجہ حرارت 39 ڈگری تے ونجن دا امکان سمندری ہواواں بند تھی منڈل کل تو ہیٹ ویو دا خطرہ محکمہ موسمیات الرٹ جاری کر دیتا اندرونی سندھ تے پنجاب وچ وی سج دا غصہ برقرار سکھر جوہر آباد رحیم یار خان بکھر وچ پارا 43 ڈگری سینٹی گریڈ تے پہنچ گیا ملک وچ اج یوم تکبیر ملی جوش تے جذبے دے نال منایا ویندا پے 20 سال پہلے اج دے دن ایٹمی دھماکیاں دے بعد پاکستان مسلم دنیا دی پہلی تے دنیا دی 7ویں ایٹمی طاقت بنن دا اعزاز حاصل کیتا ہا